اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ حضور گنج شکر دی بات یاد آ گئی۔ زہد الانبیاء فرید الدین مسعود گنج شکر آکو رحمت اللہ تعالی آپ فرماتے ہیں میں اپنی زندگی وچ اکابر 1400 ولیاں دی زیارت واسطے سفر کیتا ہے۔ ذرا سوچ کے مجھے دسیو جدی زیارت واسطے بابا فرید پیدل چل کے جان وہ کوئی عام بندہ تو نہیں ہونا۔ زہد الانبیاء شیخ البر والبحر فقیر نے ایک کتاب اپنی نیکی کا نور حضور بابا فرید کے نام نال منسوب کی تھی کہ الفاظ لکھے شیخ البر والبحر شیخ الاسلام والمسلمین۔ آپ فرماتے ہیں کہ میں اپنی زندگی میں 1400 اکابر اولیاء اللہ دی زیارت واسطے گیا۔ اگلا جملہ جڑا آپ نے فرمایا نا وہ دا خلاصہ فرماتے ہیں اللہ دی قسم میں 1400 جڑے ولیوں نے ملے نا جدے کول گیا نماز پڑھ دیاں ویکھے۔ جڑا چاہتا ہے کہ میں بھی تے میری نسلاں قیامت تک نمازی بنے صرف وہ سبحان اللہ کی اے ساڈے اولیاء دی تعلیم، اے ساڈے بزرگاں دی تعلیم اور صورت اور سیرت۔ 1400 اکابر ولیوں کول گیا فرماتے ہیں جدے کول گیا یا قیام چ ویکھیا یا رکوع چ ویکھیا یا سجدے چ ویکھیا یا تشہد وچ ویکھیا یا نماز چ سلام پھیردے ویکھیا نماز وچ۔ او جنہ عشق نمازاں پڑھیاں او جنہ لے عشق نمازاں پڑھیاں او کبھی نہیں مردے کامل مرداں دے کرتے اج بھی دیلے مردے ولی اللہ دے مردے نہیں ولی اللہ دے مردے نہیں او کر دے